میرے سجنو، بیلیو تے بزرگو، جی ایس سٹوڈیو ولوں سانول رائے دا محبتاں بھریا سلام۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو تہاڈے واسطے نت نویاں عشق و محبت اور بہادر سورمیاں دیاں داستاناں پیش کردا رہندا اے۔ تسیں ساڈیاں داستاناں نوں سندے، اوہناں نوں پسند کردے تے اپنے کمنٹس وچ سانوں پیار دیندے او، اسیں تہاڈا دلوں شکریہ ادا کرنے۔ ہن آؤنے آں اسیں اج دی اپنی داستان ولے، جیہدا ناں اے جارا پہلوان۔ اور اس داستان دی فرمائش کردے نیں کینیڈا توں بلو شاہ، شاہ نات توں عاصم علی اور سائپرس توں عامر چیمہ، سپین توں رانا شبیر، ممبر نواز چدھڑ، مرتضیٰ چدھڑ، بلال چدھڑ، حسنین چدھڑ، باسط علی تے اویس گجر۔ اٹلی توں ظفر ببلی بھٹی، حماد جہانگیر تے چوہدری عامر ورک بتالیہ، سعودیہ توں ذیشان جہانگیر، دبئی توں جواد، یو کے توں گجری لال شہزادی تے ملکہ عالیہ، عمان سلالے توں چوہدری محمد شریف، نارکوال 530 توں حمزہ کمبوہ، اعجاز کمبوہ، کوئٹہ توں طارق سیال۔ اسیں ایہناں سارے دوستاں دا اک دفعہ فیر شکریہ ادا کرنے آں تے ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے، جیہدا ناں اے جارا پہلوان۔ میرے سجنو، جارا پہلوان نوں کون نئیں جاندا؟ گاما پہلوان تے بھولو پہلوان توں بعد جے کسے پہلوان دا اینا ناں ہویا تے اوہ سی جارا پہلوان۔ جارا پہلوان دا تعلق پہلوان خاندان نال سی۔ محمد زبیر عرف جارا دے ماں تے باپ دونے پہلوان خاندان نال جڑے ہوئے سن۔ زبیر پہلوان عرف جارا 1960 وچ اچھا پہلوان دے گھر جمیا۔ محمد اسلم عرف اچھا پہلوان اک منیا تنیا پہلوان سی۔ جارے دے تائے دا ناں منظور عرف بھولو پہلوان سی تے چاچیاں دے ناں اکرم پہلوان، اعظم پہلوان، حسو پہلوان تے معظم عرف گوگا پہلوان سی۔ جارے نے پہلوانی اپنے تائے بھولو پہلوان کولوں سکھی۔ جارے پہلوان دا قد 6 فٹ سی۔ جارا سوہنا گبھرو نکلیا۔ بھولو پہلوان توں بعد پہلوانی سکھاؤن دی ذمہ داری ارشد بجلی پہلوان نوں دے دتی گئی۔ اوہنے جارے دی بہادری نوں چار چن لا دتے۔ داستان گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے تے ریکارڈنگ کردے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ اچھے دے گھر پیدا ہویا جارا اک پہلوان۔ سوہنا ای سی گبھرو نالے سوہنا شیر جوان۔ جیہڑا اپنی زندگی دے وچ ہاریا نئیں میدان۔ اج وی اوہدی پہلوانی دے پاون لوک کھان اوئے۔ 18 سال دی عمر ہوئی سجیا اک میدان۔ نال زبیر دے کشتی ہوئی شہر جیہدا ملتان۔ اوہ وی کوئی گھٹ تے نئیں سی سوہنا شیر جوان۔ ڈھا کے اوہنوں جارے یارو جتیا فیر میدان اوئے۔ میرے سجنو، جارا پہلوان گاما پہلوان دے بھائی امام بخش دے پوترے کلو والا پہلوان دے دوہترے سن۔ جارا پہلوان دا دوجا وڈا مقابلہ گوجرانوالہ دے گوگا پہلوان نال ہویا۔ ایہہ مقابلہ قذافی سٹیڈیم لاہور وچ ہویا، جیہنوں ویکھن آئے لوکاں نال سٹیڈیم بھر گیا۔ ایہہ مقابلہ جارے نے صرف 17 منٹاں وچ جت لیا۔ اس توں بعد جارے پہلوان دا نوکی پہلوان نال مقابلہ رکھیا گیا۔ جارے دی اوس ویلے عمر 19 سال تے نوکی دی 36 سال سی۔ نوکی سمجھدا سی، اینی چھوٹی عمر دے بچے نوں ہراؤنا میرے کھبے ہتھ دا کم اے۔ تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ او گوگے نوں چت کر کے جتیا لاہور دا میدان اوئے۔ گوگے نوں چت کر کے جتیا لاہور دا اوس میدان۔ فیر اوہدا ہویا مقابلہ نال نوکی پہلوان۔ جھنڈے گڈے اوس نے یارو جت کے فیر میدان۔ سمجھیا اوہناں بچہ ایہنوں چھوٹا یار ندان۔ 1979 دے وچ سجیا فیر میدان۔ بے ویکھن آئے مقابلہ وڈے یار پہلوان۔ جت جانا اے نوکی سوجھن سارے انسان۔ 19 سال دا بچہ کیویں جتے گا میدان؟ خبراں چھپیاں وچ اخباراں وڈا ہونا گھول۔ نوکی بولیا آؤن توں پہلاں وڈے وڈے بول۔ میرا بھار اے چھوٹا بچہ نئیں جے سکدا تول۔ فیر کی جھارے اس دے کولوں کھادی نئیں جے جھول۔ میرے سجنو، نوکی دا مقابلہ ایس توں پہلاں جھارے دے چاچے اکرم پہلوان نال ہویا سی، جیہنوں نوکی نے نہ صرف جتیا بلکہ اکرم پہلوان دا موڈھا وی کڈھ دتا۔ ایس خاندان کول نوکی کولوں بدلہ لین دا ایہہ چنگا موقع سی۔ تے جدوں کشتی شروع ہوئی، پہلے راؤنڈ وچ دونوں پہلوان برابر رہے، فیر تیجے چوتھے راؤنڈ وی برابر رہے۔ نوکی کولوں جھارے دی کنڈ نہ لگی۔ پنجویں راؤنڈ توں بعد نوکی نے جھارے دی بانہہ پھڑ کے اچی کیتی تے جھارے دی جت دا اعلان کر دتا۔ تے فیر لوکاں نے جھارے نوں موڈھیاں تے چک لیا تے نعرے ماردے میدان چوں باہر لے آئے۔ انج جھارے نے اپنے چاچے اکرم پہلوان دی ہار دا بدلہ لے لیا۔ ایہہ کشتی دنیا وچ مشہور ہوئی۔ نوکی تے جھارے دا ناں بچے بچے دی زبان تے آ گیا۔ ہر بچہ اپنے آپ نوں جھارا پہلوان کہندا تے دوجے نوں نوکی نال تشبیہ دیندا۔ ایہہ مقابلہ جتن توں بعد جھارا غرور وچ آ گیا تے اپنے وڈیاں دی گل وی نہ مندا، جیہدا نتیجہ کی نکلیا، صادق بھٹی پیش کردا۔ کول دی پہلی واری آئی، جت نہ سکیا کوئی۔ کول دی پہلی واری یارو، جت نہ سکیا کوئی۔ دوجا راؤنڈ برابر ہویا، جھارا جھارا ہوئی۔ نوکی دا جی بس نہ چلیا، کون کرے دلجوئی۔ تیجی چوتھی واری یارو فیر برابری ہوئی۔ آخر نوکی ہار گیا تے جھارا جتیا شیر۔ نوکی ہویا وچ کھاڑے دے، جھارے اگے ڈھیر۔ نت نہ ماواں جمدیاں یارو، ونج دے پت دلیر۔ ایسوں مگروں صادق دسے ہویا کی سی فیر اوئے۔ ایسوں مگروں بھٹی دسے ہویا کی سی فیر۔ میرے سجنو، بیلیو تے ساتھیو، ایس توں بعد جھارے پہلوان دی شادی گوگے پہلوان دی دھی سائرہ بانو نال ہو گئی۔ اک دن جھارا پہلوان ٹکسالی دے باہر کباباں دی ریڑھی تے کباب کھا رہیا سی۔ نشے نال جھارے دیاں اکھاں لال سن۔ ایس نشے وچ اوہ ریڑھی دے سارے کباب کھا گیا، جیہدے نال اوہدی طبیعت خراب ہو گئی تے الٹیاں کرن لگ پیا۔ جدوں اوہنوں ہسپتال لے کے گئے تے ڈاکٹر نے دسیا، جھارا پہلوان ہیروئن دا نشہ کردا اے۔ ایہدے نال ہی ایہدے خاندان دے سارے خواب چور ہو گئے۔ جھارا اک اچھے انسان توں بھتہ خوری، دنگا فساد کرن لگ پیا۔ بھولو خاندان نے کدی سوچیا وی نہیں سی پئی جھارا ایہہ کم کرے گا۔ اوہناں نے اوہنوں بڑا سمجھایا، پر اپنیاں حرکتاں توں باز نہ آیا۔ فیر ہولی ہولی اوہدی پہلوانی دا سورج ڈبن لگ پیا۔ فیر کی ہویا، صادق بھٹی پیش کردے نیں تے شاعر کی لکھدا اے۔ او رشتے دار کوشش کردے فیر کھاڑے وچ آوے۔ او رشتے دار کوشش کردے فیر کھاڑے وچ آوے۔ جھارا آ کے وچ میدانے اپنا زور وہاوے۔ طاقت دا اے سورج بن جائے، کوئی نہ آن ہراوے۔ طاقت جنہوں بخشے سوہنا، وچ غرور نہ آوے۔ آخری کشتی ہوئی اوہدی نال زبیر جوان۔ 1984 اندر لگا فیر میدان۔ وچ کھاڑے دے آ گئے سجنو دوویں او پہلوان۔ فیر دوواں چوں جت نہ سکیا اک وی یار میدان۔ فیر دوواں چوں جت نہ سکیا اک وی یار میدان۔ میرے سجنو، ایہہ جھارے دا آخری مقابلہ سی۔ ایس توں بعد ایہنے پہلوانی چھڈ دتی تے 1991 نوں 31 سال دی عمر وچ جھارے دی ہیروئن دے نشے پاروں موت ہو گئی۔ میرے سجنو، ایہہ سی جھارے پہلوان دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے گلوکار صادق بھٹی نوں اجازت دیو۔ اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔